ایک پنجابی کلام ہے، آپ کے لیے پیش خدمت کرتا ہوں کہ ذکر کراں میں ہانی دا او چشمہ مٹھے پانی دا، کہ ذکر کراں میں ہانی دا او چشمہ مٹھے پانی دا، او چیت وساق دی تھپ ورگی سرگی تو پہلے چپ ورگی، او سرخ لباں دی لالی جئی، او سرخ لباں دی لالی جئی، او جوگن جئی متوالی جئی، او سفنے وانگ خیالی جی تے ہوراں وانگ نرالی جئی، او سفنے وانگ خیالی جئی تے ہوراں وانگ نرالی جئی، کی دسا اس مستانی دا، کی دسا اس مستانی دا، او چشمے مٹھے پانی دا، دل عاشق اے مر جانی دا، او چشمہ مٹھے پانی دا۔ شکریہ۔